درود شریف پڑھ لیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر دن تے رات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ او دا نام محمد صلی علی القاب او دے یاسین طٰہٰ۔ او دا نام محمد صلی علی القاب او دے یاسین طٰہٰ۔ بے عیب جدی ہے ذات بنی اج اس دی آمد آمد ہے۔ بے عیب جدی ہے ذات بنی اج اس دی آمد آمد ہے۔ جڑا عرش تے گیا سج دج کے، جڑا عرش تے گیا، جڑا عرش تے گیا سج دج کے، جس رب نو تکیا رج رج کے، جس رب نو تکیا رج رج کے۔ او رات معراج دی رات بنی، او رات معراج دی رات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر دن تے رات بنی اج اس دی آمد آمد ہے۔ 1,00,000 تے ہزاراں اصحابی، 1,00,000 تے ہزاراں اصحابی، بوبکر عمر عثمان علی، بوبکر عمر عثمان علی ہے جس دی پاک جماعت بنی ہے، جس دی پاک جماعت بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جگ بھاگ حلیمہ دائی دے، جگ بھاگ حلیمہ دائی دے، انہوں لگ گئے رنگ الہی دے۔ بھگ جاگ بھگ جاگ حلیمہ دائی دے، انہوں لگ گئے رنگ الہی دے۔ جدی ہستی صاحب شفاعت بنی، جدی ہستی صاحب شفاعت بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے۔ جدی خاطر دن تے رات بنی اج اس دی آمد آمد ہے۔